نانا میں آج ویکھے میری ماں دا بازو زخمی آئے نانا اٹھ قبر چ باہر آ میرے دس کون اے جڑا میری اماں نو مار دارے قبر محمد عشق کوئی ولائل دی زلفا لا کمر تائیں باہر آیا پتراں نو ہاں لا کے پیادا ہے اپنی مرضی نے ایتھے رو یا گھر جاؤ ماں مر گئی نے میرے بچڑے تو سا یتیم ہو گئے ہو تہاڈی ماں دی جند دکھاں تو چھٹ گئی میں صدقیوں آ پتہ لگے یتیم ہو گیا ایو وجہ ہے نہ امامے چاہیں نہ لین پائیاں بلکہ اج زندگی چ پہلی واری جنت دے بادشاہ جبریل دے پرن تے سمن والے بغیر نہ لین لے مدینے دیاں مٹیاں تے بھج دے چوٹیاں ہوائے پئی اڑدیاں نے نال ہی تے نامے دی قبر آئی پنجواں قدم آئی اگے اگے وڈا بھرا ہے پیچھے پیچھے چھوٹے بھج دے حسن دے دامن نوں چھکی آئی مڑ کے ویکھے تے حسین ہتھ بن کے پیا دن بھائی جے میرے نالوں پہلے پہنچو اماں نوں آکھی جلدی نہ کرے غریب بھج دا لے اماں نوں آنکھیں آون دے میں تیرا مسافر بجڑا صدقے صدقے تہاڈیاں زندگیاں دا راز ہون حویلی سیدہ دا دروازہ کھلا سب تو پہلے ولی دے امیر پتر اندر قدم رکھے موسم صدا دے ہتھاں تے تواں میں سیدہ آئی حسن امام دا چہرہ ویکھے بی بی جناب فضا کے وقت کہدی بسم اللہ کھانا دیوا بھاوے امیر پیو دا پتر آئی ایڈے ایڈے موٹے اتھر حسن دے باہر آئے ایک نگاہ کھانے الوے کھی ود فیزن وے کیا دین نہ ازما کھانیاں دے بغیر نب دیئے پتران دی ماما دے بغیر چھوڑ کھانے میری اممہ بطول کی تھی شہزادہ حجر چرام فرما رہے او دا حکمے میرا دروازہ کوئی نہ کھولے اے گل سن کے حسن امام چپ کر گیا اتنی دیر مو حسین اندر قدم رکھے بندہ شیعہ وے شیعہ ماں دی جھولی چو دکھ سن لایا ہوئے بیٹھا رون واتے سر چاہے میں او دے اسباب گریا پیدا کرا حسن وے کے میاں لیا لیا فضا کھانے پوچھے آن ممبر دی قسم حسین داخل ہوئے شاہ جی چہرے دی کفیت وے کے فضا نو کھانے بھول گئے ہاتھ ودا کے پیا دیے بسم اللہ پانی دیوا رو رو کیا لترے تڈا دیے اما جو مر گئی کیا بات ہے یار چھوڑ پانی چھوڑ کھانے ساڑی اما کن گئی ہے فرمایا آرام فرماری فرمایا نہ چھپا میں حسین کتھے میری ماں حجرے چے ٹرن لگے حسین فضا ہاتھ بان کیا دی نہیں اندر نہیں جانا منع کر گئی ہے منا دا نام آیا حسن تا چپائی دو قدم شبیر پیچھے ہٹ کیا دن منع کر گئی سارے آنو یا اکلے حسین جیڑا بندہ ہن تک نہیں رننا سر چاہے فضا قدمہ تے ہتھ لا کیا دی گلہ تواڑیاں نراز تو سا سمائیں دیو میں تے کنیزہ میں نو کرانیاں سمائیں نہیں آن دی آخری ویلے تواڑی ماں تواڑے واو تے زیادہ پریشان آیا دی اے چھوٹے میری زخمی میت ناوے پتہ لگے میں ماں منع کر گئی ہن مٹیاں تے بیٹھے آسمان البو کر کے پیالا میرا اللہ شالا غریب کوئی نہ ہوئے ہن بیٹھے تے وات نہیں اٹھیا کرو سوال کدن اٹھے غسل دے ویلے بھی نہیں اٹھے اٹھیا کفن دے ویلے بھی نہیں آ آخری ودا واسطے جنازہ تیار ہویا سارے گئے بطول دا منہ ویکھن حسین نہیں آ نگاہ پئیے علی ولی دی ڈٹھا کیے وانگ یتیمہ دے مٹیاں تے بیٹھے علی ٹردے ٹردے پتر دے سامنے آ بیٹھے نا دعا ہتھاں دے نال پتر دا چہرہ پکڑیا نے کبالا بہن آئے ایتھے چمکیا دین اٹھنا مانو مل ادا میں کوئی نہیں ملنا ناراضے نہیں بابا غریباں دا کہ حق ناراضگی دا نہ او میرا بادشاہ بچڑا اٹھ مانو مل نہیں بابا میں کوئی نہیں ملنا نہ میرا پتر دا حکم ہی میرا جنازہ ادھی راتی اٹھے سارے مل بیٹھے نے تو رہ گئے تو مل ماں تیری ماں دا جنازہ چاواں ہاتھ نال اشارہ کر کے دے چالو جنازہ میں کوئی نہیں ملنا علی دین وجہ کیے ہن رنے تے رو کے دے بابا اج پتہ لگے حسن امیر میں غریبا بابا امیراں نو منع کوئی نہیں کردا سارے دے زور غریباں تے لگ دے میں اما منع کر گئی ہے میں وڈا غریبا علی پتر نو مٹیاں تو چاہے ہاں نہ لا کے دین انج نہ کر آخری جملہ اٹھ ماں نو مل حکم علی حکم خدا سمجھ کے غریب اٹھیا ضرور ہے لیکن ٹریا نہیں جسم پیا کم دے اکھی نہیں مظلوم دیا ساون دے بدل بنے ہوئے علی سر تیا تھرا کہ دن ٹر نہ مل ادے بابا پھر میں انج نہیں ملنا کیویں ملنا ادے بابا جی میں منع کر گئی انج بلاوے
علیہ دے لکھ لکھ واری بولے سی دس کیویں بلاویا دے جویں آخری ویلے مریم نے کفن چوں ہتھ کڈ کے عیسیٰ نوں بلایا وانگ مریم دے بلاوے میں تا ملنے نہیں تا میں نہیں ملنا ممبر تے کھلوتا میں قسم چاہ کے دسے 95 دن جے زندہ رہیے تے ایک ہاتھ پاسے تو نہیں اٹھیا غسل دے ویلے وی تسبیح دے ویلے وی علی دے سلام دے ویلے وی میاں علی آلیوں جڑا ہاتھ 95 دن نہیں اٹھیا جدن غریبا کہنا وانگ مریم دے بلاوے زینب دی ماں دے کفن دے باندھ ترٹ گئے نا دو میں ہاتھ ودا کے پیا دیے آؤ میرا بھج دے گھوڑے تلانا لا آؤ میرا کربلا دا مسافر آؤ میرا کھنڈے خنجر اماما کر کے بھج پہ آئے ماں دے جنازے تے آ جھنے آئے بطول دیا دو میں بھائی پتر دے گلے چا حسین دیا دو میں بھائی ماں دے گلے چا دردانا قرآن دے دردانا آلمان پہ مل دائی پنجمہ منٹائی اللہ دا عرش اللہ لگ پہ آئے آواز قدرت ہے یہ جبریل صدرہ چھوڑ جتنا پرواز کر سکتے کر جا کے علی دی منت کر علی نو آکھ اللہ پہ آ دے آج میرے تے احسان لا آج میرے تے منت لا جتنا جلدی ہو سکدے حسین ماں دے جنازے تو ہٹا کیوں جبریل اللہ پہ آ دے جے انجے ملدا رہا میرا عرش نے پوسیا قیامت میں نالیا جنت وچ سارے جنتیاں دے وین بلند ہو گئے جتنا جلدی کر سکنے یا علی حسین ماں دے جنازے تو ہٹا علی بھج پے پتر نو آ کے مونڈیا تو پکڑیا چوٹیاں تے بوسا دیتا ہے بس کرو میرا بادشاہ بچڑا بس کرو میرا صابراں دا سلطان بچڑا بس کرو میرا پتر قیامت وچ ڈالیا اللہ پہ آ دے نبیاں دیاں پگاں لے گئیاں اللہ پہ آ دے کائنات مکے ڈالیا جڑے بندے ماتم کرنا چاہندے ہو اجے وی ماں دے گل جو حسین بھائی نہیں کڈیاں ادھر کڈیاں جدن علی کن نال مولا کے پیا دے نے او ویکھ زینب دے وال کھلے ہوئے نہیں بھیڑا دے کھلے وال سن کے ماں دے گل جو شبیر بھائی کڈدا ہے پیو دے گل لگدا ہے روندے تا سارے پیو اور رل کے آکھو مولا ہے تے تو غریب لیکن آج تیرے چنگے مقدر آخری ویلائی ماں نو ملنا ہے تن ماں دے جنازے تو ہٹا میں لالا تیرا بابا علی آئی علی منتان دے نال علی پیار دے نال علی ترلیاں دے نال تن ماں دے جنازے تو ہٹایا ہے جمعیاں سنن لگیا حسین غریب ہے حسین مظلوم ہے اے وڈا غریب ہے آو رل کیا کھو بھاویں تو غریب ہے میرا مولا آج تیرے چنگے مقدر ماں نو ملنا ہے تن ماں دے جنازے تو تیرے باب علی ہٹایا ہے اسی تاروں نے حسین نو ہٹا میرا لا بابا ایدا محرم آئی پیو پیا مریندا ای 4 سالاں دی دھی آئی پیو دے قاتل گئے ہاتھ بن کے آ دی آئی نہ مار میرا غریب بابا